तेरिया मेरिया आकड़ा किसकारे, तू ही टह पैना मवी टह पैना। सदा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लेना ना कुछ मैं लेना। जो कुछ गुजरेगी जान अपनी ते, वही तू सहना वही मैं सहना। तेरा मेरा मुसाफरा की झगड़ा, न तू रहना न मैं रहना। अपनी दुनिया यूट्यूब चैनल। हर इंसान इस दुनिया तो जान वास्ते आया है, कोई इंसान रहन वास्ते नहीं आया। जेड़ा मकान बने उन्हें एक दिन ढहना है, जेड़ा फुल खिलिया उन्हें एक दिन मुरझाना है। जेड़ा इंसान इस कायनात के अंदर आया है उन्हें दुनिया तो जाना ही जाना। जो कुछ लिखिया विच नसीब साडे, वही तू लेना वही मैं लेना। तेरिया मेरिया आकड़ा किसकारे, तू ही टह पैना मवी टह पैना। सदा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लेना ना कुछ मैं लेना। जो कुछ गुजरेगी जान अपनी ते, वही तू सहना वही मैं सहना। तेरा मेरा मुसाफरा की झगड़ा, न तू रहना न मैं रहना। इंसान का जिस्म क्या है जिस पे नाजा है जहां, एक मट्टी की इमारत एक मट्टी का मकान। खून का है इसमें गारा और ईंटें हैं हड्डियां। चंद सांसों पे खड़ा है ये ख्याली आसमां। मौत की पुरजोर आंधी जब इससे टकराएगी, देख लेना ये इमारत टूट कर गिर जाएगी। तो कुरान ने अपने पैगंबर की ज़बाने नबूवत चो भी ऐलान करवा छड़िया। फरमाया मेरे महबूब ऐलान कर दो। किस बात का? फरमाया कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। है मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मुहम्मद, जरा बहार पैदा हो जाए, ऊंची कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम। महबूब जी ऐलान कर दो, बेशक मेरी नमाज मेरी कुर्बानी मेरी जिंदगी ते मेरी नहीं बहुत कहना ही नहीं, फौत तो होए ही नहीं, बोलते नहीं। मैं पूछा मैं नबी पाक फौत नहीं होया? नहीं। मैं उम्र कितनी है? 63 साल। ऐसे फौत नहीं हुए उम्र 63 साल। मैं क्या मुशरक वाकई वीवीआईपी मेंटल होता है, अकल शक्ल को नहीं ना होती। एक पास फौत नहीं हुए, दूसरे पास उम्र 63 साल है। क्यों भाई? कुरान ऐलान कर रहा है, मेरे महबूब ऐलान कर दो, बेशक मेरी जिंदगी ते मेरी मौत लिल्लाहि रब्बिल आलमीन। मौत जेड़ी है हर इंसान नू आई है, कोई इंसान भी मौत तो खाली नहीं गया। वमा जअलना लिबशरिन मिन क़ब्लिकल खुल्द अफ़इन मित्ता फ़हुमुल ख़ालिदून। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व नब्लुकुम बिश्शर्रि वल खैरि फितना व इलैना तुरजाऊन। तवज्जो, कोई बशर ऐसा नहीं जड़ा दुनिया च हमेशा रहने वास्ते आया है।
میرے محبوب اعلان کر دیو کہ ہر بشر نو موت آنی ہونی ہے، کوئی بشر بھی ہمیشہ ہمیشہ رہن واسطے نہیں آیا، ہر جان نے بے جان ہونا ہی ہونا ہے، تے تھوڑی ازمائش ہوئے گی نیکیاں تے برائیاں دے نال، تسی اللہ دی طرف لوٹ کر جانا ہے۔ آئیے قرآن دا ایک مقام سن لو کہ موت لفظ جڑا ہے یہ نبی دی توہین نہیں۔ بعض لوگ یہ کہتے ہیں کہ یہ کہنا کہ نبی پاک وفات پا گئے نے یہ نبی دی ذات دی توہین ہے، لیکن قرآن دی میں پہلی آیت پڑھی ہے، محبوب جی کہہ دیو بے شک میری زندگی تے میری موت، یہی ترجمہ مولانا احمد رضا خان بریلوی نے اپنی کنز الایمان کے اندر یہی ترجمہ لکھیا ہے، مماتی دا مانا بھی موت تھوڑے وڈے نے کیتا ہے مولانا احمد رضا خان بریلوی، اور مولانا غلام رسول سعیدی نے اپنی تفسیر تبیان القرآن کے اندر بھی یہی ترجمہ لکھیا ہے کہ مماتی دا مانا موت ہے۔ میرے بھائی اگے آئیے، جیڑا قرآن نبی دی توہین کرتا ہے اسی انہوں قرآن من دے، بولو تو صحیح میرے نال چلنا ہے، اسی انہوں قرآن من دے۔ ایک نبی دنیا تو جا رہا ہے، یہ نام کی ہے حضرت یعقوب علیہ السلام، تے قرآن کی کہندا ہے پیا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، اے دیکھو موت دلب، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، جدوں آئی حضرت یعقوب علیہ السلام نو موت، اذ قال لبنیہ ما تعبدون من بعدی، او میرے او پتروں میرے تو بعد تسی عبادت کی دی کرو گے، تے پتر آندے نے قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن لہ مسلمون۔ اسی ابا جی او دی پوجا کرانگے جی دی پوجا ساڑھے وڈیرے ابراہیم اسماعیل یعقوب کا حساب کر دے رہے ہیں، وہ کنے کو الہ سن جنہ دی پوجا کر دے رہے، فرمایا الہ واحدا، وہ الہ کنے سن بولو، وہ الہ جنہ دا کلہ ہے وہ بولو ہاں الہ ایک ہی ہے، جنہ دی پوجا حضرت یعقوب اسماعیل ابراہیم اسحاق کر دے رہے ہیں۔ آئیے ذرا غور کرو، یہ حضرت یعقوب دی آل اولاد پہ کہنی ہے، تے ہونا ایک نبی ہو رہے جدا نام ہے حضرت عزیر علیہ السلام، انہاں نو بھی موت آئی ہے، یہ 100 سال تک موت دی اگوچ رہے ہیں۔ حضرت اللہ نے انہاں نو دوبارہ زندہ کیتا تے رب پوچھے فاماتہ اللہ مئات عام، 100 سال تک موت دی گوچ رہے، ثم باسو پھر اٹھانے نے اللہ پوچھتے نے کالا کم لبستا، میرے عزیر کنی دیر ٹھہرے ہو، تے حضرت عزیر کہنے نے کالا لبست یومن او باز یوم، اسی تے ایک دن یا دن دا کچھ حصہ ٹھہریا۔ آئیے ذرا غور کیجئے نا، حضرت عزیر علیہ السلام نے ایک گل کہہ دی تھی، میں قرآن میں تیری عظمت تو قربان جاواں، ایک اور نبی ہے یہ نام نبی سلیمان علیہ السلام ہے، اے نا پوری کائنات تے حکومت کیتی ہے۔ نبی سلیمان ذوالقرنین، یہ 2 مسلمان بادشاہ گزرے نے جنہاں دی آل ورلڈ دنیا دے حکومت سی، تے بخت نصر تے نمرود 2 کافر گزرے نے جنہاں دی پوری دنیا دے حکومت سی، تے نبی سلیمان علیہ السلام نا انہاں نوں بھی موت آئی ہے، کتے لکھیا ہے فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ
الارض تاکل من سعته فلما خر تبینت الجن ان لو كانوا يعلمون الغیب يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. نبی سلیمان علیہ السلام جن پہ بنا دینے مسجد اقصی تے نبی سلیمان لاٹھی دے اتے ٹیک لا کے کھڑے نے ٹیک لائیے تے موت دا پیغام آ جاندہ ہے تے روح پرواز ہو جاندی ہے اکھاں کھلیاں رہ جاندیاں نے اللہ یعلمون الغیب آج جانے بابے دے جن علم غیب جان دے نے فلانے بابے کو جن نے وہ دس دیں دے نے تھوڑے کر توید کتے نے پیر بول دے نہیں اے او دے کو موکل نے وہ دس دیں دے نے توید تینو تیری پھوپھی نے پائے یا تیری پرجائی نے پائے نے یا تیرے پرا نے پائے نے وہ ایڈے ظالم جن نے موکل نے وہ دس دیں دے نے ایک کارا پج لڑ کے مرن دے اور نبی سلیمان دے جنہ نو پتہ نہیں لگا کنہ نو سلیمان دے جنہ نو کنہ نو جنہ نو نہیں پتہ لگا کہ سلیمان پیغمبر فوت ہو گئے نے کہ زندہ نے تے جے سلیمان دے جنہ نو پتہ نہیں لگا تو تیرے پاپے دے جنہ نو بھی پتہ نہیں لگ سکتا قرآن کی کہیں ہے اگر وہ علم غیب جان دے ہوندے تے انی دیر عذاب چ مبتلا نہ رہندے پتہ کدوں لگا جدوں لاٹھی نو گھڑ لگ جاندا ہے تے لاٹھی دی طاقت ختم ہو جاندی ہے نبی سلیمان ڈگ پے تے جن نس گئے پتہ یہ چلتا ہے سلیمان پیغمبر نو بھی موت آئی ہے تے نبی عزیر نو بھی موت آئی ہے تے حضرت یعقوب علیہ السلام نو بھی موت آئی ہے اگر میں اے دیتے ہی قرآن چو ہور مقام پڑھا تے بڑے مقام نے لیکن میرے بھائیو کوئی نبی بھی ایسا نہیں جڑا دنیا چ رہن واسطے آیا ہے تے مولا فرماندے نے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگے موت آئی سب چھوڑ الاگے تے قبری کی تینی ڈیرے چار دہاڑے کوئل واسا تے اڑ کے تو جانا کار کچھ قبر قیامت لئی جتھے نے ٹکانا Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya. Thank you.